کیا سارا دن سرور لینا اس جملے دا آو میں دس دینا سلمان دہلی سے سیدات تے داڑھی نال بوہاری دے رہے بندے موڈا ہلا کے پوچھیا سلمان دہلی صاف پہ کرنا ہے سلمان ادا نہیں داڑھی صاف تے دنیا نہ منگو معرفت انہاں دی مل گئی تو کائنات دی ہر شے سمٹ کے تیری جھولی چا گئی بھائی میں نے ایک بھائی ہر شے مل گئی تھوں اگر انعام دا در مل گیا اگر انعام دی محبت تسی حاصل کر لئی تو ہر شے تھوڑے دامن وچ آ گئی بڑے کریم ان مدینے علیہ سردار لائیو جا رہی ہے مجلس ابتدا ہے لاؤڈ سپیکر ہے کم از کم پورا پنڈ تے سن دے ہی پیا ہو سی ماشاءاللہ جی ماشاءاللہ زندگی 10 سال ہوئے 50 سال ہوئے 100 سال ہوئے 500 سال بھی ہوئے انجام کی ہے بہت ہے نا یعنی اے جہان چھوڑنا ہی چھوڑنا اے فانی جہان چھوڑ کے اگے کچاری وچ پیش ہونا ہے بڑے سیانے اور لائق بندے بیچے ہو ایتھے داد آوے تائی دا حق ادا ہوندا ہے میں آدھا شیعہ قوم دے بچیاں نال جھیڑا نہ پا مرتے ہو جو جانا ہے کوڑیا اے دے کول کم لے پھر کسے دے کھاتے پے کے مار تو پھر اگر ماری جانا ہے دنیا چھوڑ ہی دینی ہے تو پھر کسی دے ہو کے مریے توجہ فرما رہے ہیں ارے تم ایک سطر تھا نو سنا کے تمہیں قصیدہ پڑھ لگا وہ ہوگا عمل میں جو بیانوں میں ملے گا وہ ہوگا عمل میں دورے وے بھائی دنیا ایتھوں ہو رہے ایتھوں بولو یار ایتھوں ہو رہے ایتھوں کوئی بندہ بزرگ اٹھ کے سوال کر سکتا ہے علی عمران ایڈا بڑا دعویٰ ابتدائے مجلس ایڈے شوق نال محبت نال عقیدت نال تن سدے تو کھلو کے دعویٰ کر دیتا ہے وہ ہوگا عمل میں جو بیانوں میں ملے گا او بھائی ایڈے فاسٹ دور اچ ایڈے افرا تفری دے دور اچ ای گل سن کتھے ملے گی لو جی ایکٹیو بندے واسطے میں اگلی سطر بھیج لگا آؤ میں دس دینا مطمئن ہو کے بانا وہ ہوگا عمل میں جو بیانوں میں ملے گا یہ صرف محمد کے گھرانوں میں ملے گا یہ صرف محمد کے گھرانوں میں ملے گا اور مطمئن رہنا یہ کہہ کے ملک لے گئے مجلس کا تبرک لذت کے لیے خلد کے کھانوں میں ملے گا سلام اب تو طبیعت لگ گئی جتنے میں چاہتا ہی تھوڑے ذہن پہنچ گئے تو سب ماحول سونا بنا لیا آؤ میں اپنے موضوع تے آواں جس کا کربلا دا میدان زین اشل تے سوار اللہ دے جلال دا جلال مہربانی بھائی مہربانی بھائی یہ حد کر دی کسی نہ محتاج نہ ہوئے عزت والا دربار انشاءاللہ عزت لے کے اٹھو تھوڑی جی توجہ بتاؤ کربلا دا میدان چکلی ذاکری ہے لفظاں دی ذاکری کربلا دا میدان زین اشل تے جوان و سوار اللہ دے جلال دا جلال اشل کون ہے کہنا گونا ابل فضل الباس بادشاہ کمری بری آش سکائے سکی بابل ہوائے کردگار وفا پروردگار وفا نصر جیویت والی ایڈا سونا ماحول دیتا جائے تھوڑی نسل میں آدر نصیب آئے
لو جی میں اے دے مری وچ اس بندے دی زیارت کرنا چاہنا ملنگ جی جڑا حاضری پکا کے وڈدا ہے علم والے لفظ شناس ایک بندہ بولے میرے سفر دا مول پے دے میں کہ میدان کربلا زین اشل تے سوار ہے اللہ دے جلال دا جلال رحل زین نو منبر سلونی سمجھ کے لسان اللہ دے پتر نے زبان کھولی اصل تو یہ معیار ہے نا ایک لفظ میں اور آتنا بالکزیدہ رحل زین نو منبر سلونی سمجھ کے لسان اللہ دے پتر نے زبان کھولی سامنے نو لکھ ایک پاسے ہاشمیاں دا چند اب الفضل العباس میں ہو جاؤ یار ذرا کتنی قدر کر سکتے ہو اس جملے دی اصل دی زین وچ بہ کے مین جی پڑھے ہیں اب الفضل العباس دے بارے اللہ کی آنکھ نے 900,000 یزیدیوں کو ایسے دیکھا تھوڑا جہا موضوع ہے موضوع تھوڑا جہا جدت آنا ہے تھوڑی جی توجہ بداؤ تھوڑی جی برائٹنس لیا ہو چین اجی تک تدائے مجلس دیئے دیتے تھکاوٹ دور دور تک نہیں ہونی چاہیے لو جی میدان کربلا ہے چلو فضل العباس بادشاہ دا خطبہ چلو نوجوانوں نے ایک شعر ہدیہ کر دے وہاں جناب بلال قاضمی انڈیا لکھنؤ عباس سا دنیا میں کوئی شعر نہیں ہے عباس کے تو نام میں بھی زیر نہیں لو جی سامنے حضر زیر میں چاہ گیا حضر کو سامنے نو لگ ایک پاس سے اب الفضل العباس کمر بنی حاشم علمدار کربلا سامنے نو لگ ایک پاس سے عباس علمدار بندہ بول کے آدھا کون ہے اپنا تعرف کرا علمدار کربلا جڑا اپنا تعرف کرایا وہ خطبے دی ترجمانی کریے رب کا چہرہ ہے بابا میرا مثل سرور ہے مولا میرا ابتدائے مجلس سے خوش ہو کے علمدار کربلا دا نوکر بولے حیدری آباد رہو بھائی میں کرنی ہے خطبے دی ترجمانی اب الفضل العباس اصل دی زینت اگڑائی لئی نولت کا مخاطب ہو کے عباس علمدار پر فرمینے رب کا چہرہ ہے بابا میرا مثل سرور ہے مولا میرا رب کا چہرہ ہے مثل سرور ہے مولا میرا رب کا چہرہ ہے بابا میرا مثل سرور ہے مولا میرا رب کا چہرہ ہے بابا میرا مثل سرور ہے مولا میرا نولکھ تو مخاطب ہو سرور ہے مولا میرا جس کو دنیا نے کل سمجھا ہے اس کے اندر کا لہجہ میرا بہت شکریہ بھائی جان ذکر نصیب رہنے اس کے اندر تھا لہجہ دھکے دی داد داد کوئی نہیں حکم دی تعمیلے چھ نوکر نوکری واسطے حاضر خدمت ہے لیکن گل میں کرنی ہے سمینی تو آپ ہے نو لکھ چو بندہ بول کے آدھے اپنا تعرف کرا تو کونے میدان اچ کیوے آئے جہدے گھر دی چھت دے علم نشانے بولے بغیر رہ نہیں سکدا علمدار کربلا نے الاشل دی زین اچ اگڑائی لئی بزرگا بھائیاں نو لکھ تو مخاطب ہو کے ام البنین دا چند اشل دی زین اچ اگڑائی لے کے گل کری آدھے پوچھے ہی تے آدھا ساما بیت نبی کے کہنے سے اترا نعرہ
توجہ زیادہ کریں گے آپ بندہ بول کے آدھے اپنا تعرف کرا علمدار کربلا اصل دی زینت اگڑائی لے کے تعرف کرا کے گل کری آدھے بیت نبی کے کہنے سے اترا ہوں حسن کی امہ کی پہلی دعا گل مکمل کرنی جانا عباس علمدار گل کری آدھے بیت نبی کے کہنے سے اترا ہوں حسن کی امہ کی پہلی دعا ہوں رب کے جہاں میں آسمان میں سب پائے پڑھا کرتی ہے کلمہ میرا تھوڑا بولو زیادہ بولو بولو مالکاں دے عشق لیکن میں شیر پڑھ کے تے زیارت کرنی چاہنا اس بندے دی جس تے ہلکی جی مشکل آوے تے علم تلے پناہ لیندا ہے جی تم نے میرا میری ذات کہی ہے صحیح نہیں چلو ایسے ایک لفظ آ گیا ہے تے میں آپ دے بلند جی راضی ہو بندے منہ چک کے آگ دن جی پنجے چ نہیں بارہ چ نہیں چودہ چ نہیں نبی نہیں امام نہیں پھر بھی حاضری تھی عباس دی چراغ تے عباس تے انشاءاللہ شیعہ نہ ہوئے جڑا قوم بڑھ کے نہ بولے علماء دے درمیان کھلو کے آدھا جڑا اے عقیدہ رکھ دے انہوں اے دا علاج کران دی ضرورت تے عقل دا اندھا اے دا علاج کرا پوچھنا ہے تے آ میں دسا تو آ دے پنجہ چ نہیں بارہ چ نہیں چودہ چ نہیں نبی نہیں امام نہیں آ میں دس دے نہ پنج بارہ چودہ دی نیتان دے مرکز دا نام ہے عباس نسل جی تھوڑی عزت والا دربار ہے انشاءاللہ عزت لے کے اٹھو کیمرے والے بھائی ابھی نہیں کیمرہ ہاتھ میں رکھنا میں پڑھنا شیر اس بندے دی تصویر بنواویں تصویر بنا کے ملنگ صاحب نو ضرور دیویں انہوں پتہ لگے مجلس وچ کون کون ٹائم پاس کرنا آیا ہے اے بڑا شیر میں دے کے جا رہے ہیں غازی دے نوکر نو بندہ بول کے آتا ہے بھاویں تو علی دا پتر ہے ذرا میرے پیچھے دید دے مار میرے پیچھے میں 9 لاکھ تو اے کلا سر تو اکلا میرے پیچھے 9 لاکھ دا لشکر ہے تو اکلا 9 لاکھ دا مقابلہ نہیں کر سکدا 9 لاکھ دا نام آیا ام البنین نے چند نے اشل دیلی نے اگڑائی لئی باب علی والا جلال عباس نے چہرے تے آیا عباس علمدار جلال جا کے ادن بکواس بند کر 9 لاکھ دا رب میں نہ دے کدی کسے کمینے دا محتاج نہ ہوئے میں واسطہ دینا جڑے حاضری پکا کے بن دیو شیر دا لطف لے لینا میں خطبے دی منو ان ترجمانی پہ کردا ام البنین دا چند اصل دین وچ انگڑائی لے کے 9 لاکھ دا مخاطب ہو کے گل کری آ دے چاہے حسین کو ایسی
محبت سوچ دی رہ گئی
شرافت سوچ دی رہ گئی تھکے دی داد داد کوئی نہیں علی دا عشق تیری پیشانی تے پہلے چمکا ماردا میں ویکھ رہا ہوں لیکن بندہ نہیں انہاں دا عشق بولے میں اگلی گل بغیر وضاحت دے کے جا رہا ہوں پیا دا بولنا لیتے اپنے عشق واسطے بولو حیدری محبت سوچ دی رہ گئی شرافت سوچ دی رہ گئی پڑھ لکھے نوجوان بزرگ سر چاہو میں گھر مکمل کر پیا دا شیر میں پڑھتا ہوں کم از کم انہاں بندیاں دی باہ تھم نہ پا کے جاواں کیا بات کیا بات جڑے ہلدے وی نہیں پئے تاریخ دے لفظ ملکہ تولر بی بی واہ واہ محسن اسلام بی بی حسنین کریمین دی پاک نانی سیدہ دی پاک اما واہ واہ جڑے نہیں بولے تیری چپ دی قسم ہے بی بی اعلان کیتا جیڑا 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 بھی میرا مکروز ہے قرضے واپس کرو بڑے نایاب عزادار چہرے نظر آ رہے ہیں بی بی فرمایا قرضے واپس کرو اگو سارے پورا عرب تے مقروض آئی بی بی توجہ پورا عرب مقروض آئی سر جھکا کے کھلو گئے ڈاکٹر بلا کے اندر سو جا بی بی کو جا جا پوچھ کیا کوئی گنجائش ہے زبان رکھ دے کیویں نہ بولے بی بی ادی اودے کولوں کی پوچھدے او میں دسا محبت سوچ دی رہ گئی شرافت سوچ دی رہ گئی شجاعت سوچ دی رہ گئی شیعہ تے بھاویں سنی گل دا سرور لوی جڑے ویلے بی بی فرمایا او میں دسنیاں گنجائش کے لیے بی بی فرماؤ ادب دا سر جھکا کے سارے کھڑے ہو گئے تے بی بی نہ لوگ ادب مخاطب ہو کے فرمایا نے پوچھیا نے تے او دساواں ہائے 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 ہائ
اقرار دینا ہے تلزمات زہرا کتاب والا لکھدا ہے قدیم دور دے وچ ایران دا دار الخلافہ اصفہان ہے جی ایران دا دار الخلافہ قدیم دور دے وچ سارے جان دے وچ اصفہان ہے کتاب والا ہے اصفہان دا تاجر ملاں تے کارخانہ دا مالک ہے دولت اندے کول بے حساب ہے امیر بڑا ہے پورے مجمع نہائے دی آواز بلند ہو رہے لیکن کتاب والا دے اے تاجر بتول دے دکھاں تے بہت روندا ہے ابتدائی چیزا سنو ماحول بنا لے حسنین دی ماں دے دکھاں تے بڑا روندا آئی جڑا شی ہے جلدی ہائے نہ نکلے کہہ کے ملے نہ بکیے دو منہ کردا ہی تیرو رو کے آ دئی ہے بی بی نوکر اتنے امیر تیری قبر دھوکتے روحانیت اللہ پوری بھائی قبول نوکر اتنے امیر تیری قبر دھوکتے کہیں کہ ولے بکیے دو منہ کر کے روتا ہی تے رو رو کے آدے بی بی نوکر نو ایک گل دا جواب دے ایک گل دی میں سمجھ نہیں آئی پاسا زخمی کرائے موسم قتل کرائے کیڑی مجبوری آئی جو تیرے شوہر علی جنگ نے کی کتاب اللہ دے بڑا روندا ہی کہیں کہ ویلے بکیہ دو منہ کردا ہی کہیں کہ ویلے نجف اشرف دو منہ کر کے تویں کر کے ادائی اس غلط میں معاف کر دینا میرے قبلہ بھی موجود ہے سخت پڑھنا میری ذاکری دا مزاج نہیں کوئی سید بیٹھے میں امتی ذاکر ہوں میں معاف کر دینا اگر لفظ اشارہ اوکھا لگے معاف فرما دینا سارے عزادار معاف کر دینا اوے میں درہن قربان کر دیوا کہہ کے ویلے نجف دمو کر کے دے ہیں زمانے دا امیر علی نوکر گل پوچھنی چاہندا ہے انگلی دے ایک اشارے نال خیبر دا دروازہ پٹن والا علی اللہ جانے بتول دے منہ تے تماچا کیویں سایا ہائے ہائے بلاؤ اس روان دا بہت بڑا ہے یہاں سگم حسین دے صدا نصیب رہا ماں پیو نصیب مجلس ہی میرے حصے دی پوری ہوئی اوے میں درین قربان کر دے ہاں کتاب اللہ دے ایک سال نجف اشرف زیارت امیر ممکنات دی خاطر آیا ذرا گلاں نو محسوس کریا کرو میں تاریخ دی روح نال بی بی دے دو دکھ تینوں ہدیہ کرنا چاہتا ہوں ایک سال نجف اشرف علی امیر دی زیارت واسطے آیا بابا کتاب اللہ لکھ دے اتنا امیر آئی جو اس دے ہاتھ چ ہر ویلے سونے دی تصویر ہوئی اگلا بے شک آرام نال سونا ہر ویلے سونے دی تصویر ہاتھ چ امیر بڑا آئی حرم امیر ممکنات وچ داخل ہویا آ کے زری دا طواف پیا کردا ہے کتاب الا دے رش دی وجہ تو دھکا لگے تصویر دا تاں دھاگا ٹوٹ گیا تے دانے زمین تے بکھر گئے کوئی بیٹھے قدیمی عزادار جالی چون کے علی دے روزے دی رو کے تاجر پہ آدھے بولا یہ تسبیح دے دانے میں نہیں جانے یہ تیرے غازی دا صدق ہے بلا جب یہ آئے دکھ لیے یہ تیرے علمہ والے پتر دا صدق ہے کہ مولا میرا آخری سلام کتاب اللہ دے سلام کر کے اپنی خوابگاہ چایا آ کے خوابگاہ سوتا جڑے تاریخ جان دے میں نہ دے خواب پڑھن دا عادی نہیں قائل نہیں نہ اے خواباں دے محتاج ادھی رات دا ویلا علی امیر اس دا موڈا ہی علی اس دا موڈا ہلا کے پیا دن جیڑا میرے غازی دا صدقہ دے وے میں علی اس نو بھول دا نہیں آئے کر دے دعا تے میرے غازی دے صدقے چ اس سونے دے موتی لوٹا ہے میں علی دا دل لے تن علم دے پوتی دے ہاں
کیفیت دا نام صاحب ہے یہ کوئی فن تھوڑی ہے میں علی دا دل تن علم دے موتی دیواں تے یاد رکھی اس نجف اشرف وچ ہر کوئی کتاباں پڑھ کے عالم بن سی تو میری عطا دا عالم ہو سی تو بیٹھے ہو تے علی فرمیندن میرا دل ایتھا ہی ٹک پاؤ رات گزر گئی دن چڑھیا اس اپنے وطن تے خط لکھیا اپنے ورثاں اولاد نو خاندان والے نو خط لکھیا دے میری دولت اے ملا اے کارخانے اے میری جائیداد قدیمی عزادار دے چہرے دی زیارت کرنی چاہنا اس لفظ تے اے میری ہر شے علی دے نام تے صدقہ کر چھوڑو کیوں اج دے بعد میں اٹھے رہنا ہے جتھے آدم تے نوح رہندے ہائے ہائے اے دا نائی پر لے سائے مال مجلس پورا ہو گیا اجر کو ملے اللہ سنی آئے کی تین بلا ہو گیا میں اٹھے رہنا جان دے تو ہو آدم اور نوح کتھے رہندے جی اج دے بعد بلا ہو گیا اج دے بعد میں اٹھے رہنا ہے جتھے آدم تے نوح رہندے گزردا رہا وقت علی اس نو علم عطا کردے رہے اج زمانہ اس عالم نو آیت اللہ محمد حسین کمپانی اصفہانی دے نام نال جاندے انہاں نوجوان بچیاں واسطے بات آیت اللہ محمد حسین کمپانی اصفہانی بس ہو گئی تمہیں پہلا لفظ میں ماتمدار کرنے لگا جتنا وقت بھی گزر گیا کافی مدت دے بعد اے مٹی تے بہ کے رونا لے زدارا ہوں اس اصفہانی دے دل وچ خیال آیا جو میں بتول دے دکھاں تے کتاب لکھاں تھک گیا اس کتاب لکھنی شروع کیتی کتاب لکھتا رہا جتنا بھی وقت لگا سال لگا پانچ سال لگے دس سال لگے جتنا وقت بھی لگا جوانوں کتاب مکمل ہوئی بی بی دے دکھاں تے این ایک دن کتاب چاہیے ہاں اللہ ہی کہ رون دی آنکھاں نال علی دے روضے تے آیا اور پہلے لفظ سے بات نہیں واسطے روضے دی جالی چمکے ڈھا مار کے اصفہانی پیا دے مولا ذرا قبر چ باہر آ اے ویکھو میں محمد دی دھی دے دکھاں دی کتاب لکھ کے لے آیا او نہیں آیا جدی ہائے نہ نکلے علی دی قبر ہلاوے کھا گئی تے زمانے دا امیر ڈھا مار کے آ دین اصفہانی میں جان نہ جی میں گھر بیٹھ کے تو کتاب لکھدا رہے ہیں میری زینب تن دعا کر دی رہی ہے ہائے ہائے مرحبا میری دھیاں تن دعا کر دی تے اصفہانی یاد رکھ جے محمد دی دھی دے دکھ لکھنے یا پڑھنے یا سننے چاہنا ہے گرنج کر کل شام نو میرے روزے تے اس ویلے آوی جدو میرا روزہ خالی ہوئے فقط آدم ہوئے رومن والا نو ہوئے وین کرن والا منگ لو کی دعا میں پنی ہویا وین پڑھ کے سلام کر لگا کوئی غور نہ ہوئے پھر میں علی تند سے سا کہ دی اوکھی تلی بطول تے اصفہانی جتنے دکھ تو کتاب وچ لے لکھ کے لے آیا نا محمد دی دھی دے تے زہرا دے خالی ولن قبول مکے پڑھائی ماتمیو واپس آ گیا جیڑا وقت امام طے کیتا اس وقت دے انتظار وچ ریا رات گزر گئی دن چڑیا دل لتھا شام ہوئی بی بی دے دکھ دی کتاب چاہی تے روندا آیا علی دے روضے والے پاس تر پیا چھڑا تریا نہیں سر تو پگ لہائی اس ہائے کیوں نہیں نکلی گریبان چال کی تس پیرا چجتی لہا کے کر دیو ماتمی ماتم روند آیا تو پی آئے علی دے روزے تے آئے جالی تے متھا مار کے آدے ہنڈا صاحب کے دی زخمی آئی مرحبا مرحبا میں تے سلام کر لگا نو کرا جنہوں نے میری پچھلی گل یاد ہے علی دا روضہ حل گیا ہے روضے دی جالی چمکے دے مولا ہن دسا کے دی اوکی ٹڑی بتول علی قبر چ باہر آئیں تے وین کر کے آ دل سن دکھ سناوا یس رب دے لوگا ہے بولوا زینب جی مانگو دکھ سناوا یس رب دے لوگا ہے بولوا زینب جی مانگو رکی درد ماری جڑا سنگ پھاڑی ہائے درد ماری جڑا سنگ
سلمان بھائی علمان بھائی مال مجلس پورا ہو گیا نوکر حضرت من اللہ حضرت من السیدہ نوکر تسی پوری دار دعا کر چھنے پر رب بن علی تے قبر چ باہر آ کے آدن صندوق سنا وا اے سلام دے لوگ اے بوڑا وا زینب دی ماں اے رنی کردا ماری جڑا سن دے پاڑی حالی والا اے زینب دی ماں کو جڑ پیو ماتم واسطے جتنے سیدو میں امتی ذاکرہ دل دکھ جاوے میں معاف کرے اور رب بن علی تے قبر چ باہر آ کے آدن اصفہانی مرنا ویسے کن فز نے ایسا اللہ پوری قبول فرماوی اور رب بن علی تے قبر چ باہر آ کے وین کر کے پیا کن فز نے ایسا چھوڑ دے ماں تے مجلس پوری ہے لیکن جے تیرا ماتم تے دل تے کوین میں پڑتا ضرور آ پہلے آزادارا بعد دے وچ ذاکرا ہاتھ بن کے تیرا مہمان آ منت پیا کرے نا او بندہ واجب سمجھ کے ہائے کرے جے گھر دی کیتھی ہوے رب بن علی قبر چ باہر آ کے آدن صحابی کیویں برداشت کرے سے آدم تے نوح تے کر گن سوالے کوئی دین جڑدی میت دے قبول ہوئی زندگی دا پتہ نہیں کہڑے موڑ تے مکھ جاوے ادا منٹ میں ہور پڑدا ہاتھ بن کے اصفہانیاں دے مولا میں دکھ سنا کے دی اوکھی چوری حسنین دی ماں علی رمین تے ویڑ کر کے آدن اصفہانی کیویں برداشت کرے سے ہکو ہاتھ نال تسبیح پڑ دی آئی فضا میرے دونوں پتروں نو ہاں اللہ کے ابی اللہ وجہ نانے میرا اولے تے ماں دی سیت واسطے دعا منگاؤ نہیں آیا جڑا ماتم واسطے یا سینت نہیں آیا اچا رتن پلین کر کے لیا میرے ہور کہڑا دکھ سنا وا اس گل دے وچ ہائی میرا درد سارا دے نارے آمے کپڑا نہ پا اس گل دے وچ ہائی میرا درد سارا دے نارے آمے کپڑا نہ پا دیا